إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد رب زدني علما رب زدني علما رب زدني علما رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم وَإِن يَكَادُ الَّذِينَ كَفَرُوا لَيُزْلِقُونَكَ بِأَبْصَارِهِمْ لَمَّا سَمِعُوا الذِّكْرَ وَيَقُولُونَ إِنَّهُ لَمَجْنُونٌ وَمَا هُوَ إِلَّا ذِكْرٌ لِّلْعَالَمِينَ برادران اسلام معزز سامعین حضرات، ہر قسم دیاں حمداں ثناواں تعریفاں کبریائیاں اللہ رب العزت واسطے، درود و سلام امام الانبیاء خطیب الانبیاء جناب حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم تے ہوون۔
حضرت محترم جمعے واسطے پہلی مرتبہ اللہ دی رحمت و دی توفیق دے نال حاضری دا اللہ نے موقع بخشیا ہے۔ ساڈے بڑے ہی پیارے ساتھی میرے بھائی نوید بھٹی صاحب، انہاں دی محبت اور شفقت اور اللہ جاندا ہے اس بات دی دلی طور تے خوشی کہ اللہ تعالیٰ نے اس نوجوان دے دل نو ذہن نو اپنے گھر دی طرف میل فرمایا ہے۔ دعا کرو اللہ انہاں دی محبت نو بھی قبول فرمائے، اللہ انہاں دی حفاظت بھی فرمائے۔ حضرات ذرا غور کریا جے، توجہ کریا جے، میں جڑی بات تساں احباب دے سامنے عرض کرنا چاہنا، اگر انہاں چیزاں نو اساں اپنے سینے دے نال لا لیا، تین فائدے ہون گے۔ پہلے نمبر تے بندے دا عقیدہ بچ جائے گا، دوسرے نمبر تے بندے دا مال محفوظ رہے گا، تے تیجے نمبر تے بندے دا اپنا جسم محفوظ رہے گا۔ اے تین ہی کماں واسطے اسی دوڑ لانے ہیں۔ محنت ساڈی، جدوجہد ساڈی انہاں تیناں چیزاں نو حاصل کرنے واسطے اسی ایسے ایسے کام کرنے ہاں کہ جیڑا بندہ دوسرا سوچ بھی نہیں سکتا۔ انہیں تین چیزاں بچن گیاں کیویں؟ ہر خطیب دا ایک اپنا انداز ہوندا ہے۔ میں مسجد اندر آیا، کئیاں نے آکھیا قاری صاحب کسے نو کہنا کچھ نہیں تھا، کیوں کسے نو کچھ کہنا ہے؟ کیونکہ جس نبی دا، جس محبوب دا اساں کلمہ پڑھے ہے، وہ نبی سانو توڑن واسطے نہیں سن آئے، سانو جوڑن واسطے آئے سن۔ بلکہ قرآن پاک اندر اللہ نے واضح طور پہ اعلان فرمایا ہے، فرمایا سونیا فَبِمَا رَحْمَةٍ مِّنَ اللَّهِ لِنْتَ لَهُمْ وَلَوْ كُنْتَ فَظًّا غَلِيظَ الْقَلْبِ لَانفَضُّوا مِنْ حَوْلِكَ فَاعْفُ عَنْهُمْ وَاسْتَغْفِرْ لَهُمْ۔ فرمایا سونیا محبوبہ، اے تیرے جڑے سجے کھبے صحابہ دی جماعت تیرے ارد گرد تشریف فرمائے، انہاں دا تیرے کول بیٹھن دی اصل وجہ کی ہے؟ تسی انہاں دے نال ہے ہی بڑے نرم ہو، تواڈے اخلاق دی وجہ تو قریب آ کے بیٹھے۔ اساں تے اس نبی دا کلمہ پڑھے ہے کہ جس نبی نے محبت اور پیار دی دعوت دیتی ہے، اور انسان بندہ، اے اللہ جاندا ہے ساڈی شیطان نے مت ماری جے۔ جدو مسجد بنی سی نا، مسجد بنی سی، میں ہے تے نہیں سا لیکن مینوں امید ہے کہ معاملہ اس طرح ہوئے گا۔ جدو مسجد دی بنیاد رکھی گئی ہوئے گی، جڑے مین متولی سن، اے شیطان نے ساڈی ایسی مت ماری، اللہ دے گھر کئیاں جگہ تے اللہ جاندا ہے بے آباد ہوئے نے، صرف ساڈے ذہناں چ تعصب شیطان نے بٹھایا ہے۔ مسجد جدو بنتی ہے نا، آغاز جگہ خریدی، نیاں کڈن لگے ہیں، بنا لگے ہیں، جیڑا بھی بندہ متولی ہے رائے جاندہ ہر بندے نو آخد ہے یار اللہ دا گھر ہے، مسجد بن لگی ہے، تعاون کر۔ او دی اندر وہابیاں بھی تعاون کیتا، حنفیاں بھی کیتا، دیوبندیاں بھی کیتا، حتیٰ کہ کوئی شیعہ بندہ بھی ملے ہے نا، انہوں بھی کیا یار رب دا گھر ہے، تعاون کر، تیرے تے اللہ دی خیر ہے۔ انہوں آخ دے کیاں کی بنا لگے ہیں، کی بنا لگے ہیں؟ مسجد کتھے بیٹھے ہو؟ مسجد جی بیٹھو، پھر ڈر دے کیوں ہو؟ ادھر نال نہیں کچھ بھی ہونا، مسجد دے نہ کی ہونا ہے۔ حضرات غور کرے آجے، انہوں کی آنے کی بنا لگے ہیں؟ اللہ دا گھر مسجد۔ پھر جدو مسجد مکمل ہوندی ہے نا، تے اگر اتھوں دا متولی وہابی ہے تے پھر شیطان نے ذہن چ گل کی پایا مسجد کنہ دی ہے؟ بنا لگیا کی دی سی؟ تے جدو بن گیا رب دا گھر تے پھر کنہ دی بناتی؟ اے طریقہ ساڈے حنفیاں پائیاں دا ہے۔ مسجد بنا لگیاں سارے تعاون کردے نے، جدو متولی جیڑا ہے وہ تو حنفی ہے تے پھر اسی کیا نہیں ہو فلانی مسجد چ میں نہیں بننا، مسجد کی دی ہے؟
اور ایدی وجہ تو اللہ جاندا میں کئی ایسے بندے بڑا تعلق ہے بھابیاں نال آندے نے بھابیاں دی مسجد میں نہیں جانا، اے حنفیاں دی مسجد میں داخل نہیں ہونا۔ اے تیری میری اللہ دے گھراں تو اگر دوری پائی ہے تے شیطان نے پائی ہے۔ اللہ کو دعا کرو اللہ وہابی شیعہ سنی والے جملے تو سانو محفوظ فرمائے، بڑا ہی برا ہے فتنہ۔ ہاں چنگی گل جتوں ملے تسلیم کرو، وہابی غیر اہل حدیث ہے، کسی بھی مکتبہ فقہ نال دا تعلق ہے، کیونکہ اسی کلمہ پڑھیا جس نبی دا، ساڈا نبی ایک قرآن ایک اللہ دا گھر بیت اللہ بھی، سارے دا حج کتنے ہوندا ہے؟ اللہ دے گھر بیت اللہ دی ہوندا ہے نا، تے پھر ساڈا بیت اللہ قبلہ بھی ایک جھگڑا کدا بھلیکھا لگ جاندا ہے آپس اولاد ماپیاں دی، اگر دو پتر نے دو بھی آپس دے اندر غلط فہمی دا شکار ہو کے الگ الگ ہو سکتے نے تے باپ انہاں دی رہنمائی کرے تے پھر سدھے بھی ہو جاندے نے۔ آؤ ذرا غور کرے اجے تین چیزاں بڑیاں قیمتی نے۔ پہلے نمبر تے عقیدہ، اگر بندے دا عقیدہ درست نہیں نا تے حقیقت بات اس بندے نو مال دا فائدہ نہیں۔ دوجے نمبر تے بندے دا مال بھی بڑا پیارا ہے تے تیجے نمبر تے اپنی جان بھی بڑی پیاری ہے۔ کئی دفعہ بندہ پتر نو نظر انداز کردا ہے، مینوں انہیں کدے پوچھیا نہیں تے میں بھی انہوں پہلی دیواں۔ کئی ایسے ماپے نا انصافیاں کردے نے، ایک پتر نے 4 دن روٹی کھوا دیتی ہے، انہیں دوجے نو نظر انداز کر کے چل پترا گسے جائے جا کے پہلی تیرے نال لوا دینا۔ جہنم دا بالن اپنے آپ نو بناندے نے صرف تھوڑی جی خدمت دی بنا تے۔ آئیے ذرا غور کیجئے، اللہ جاندا ہے انہاں تین چیزاں متاثر کدوں ہوندیاں نے جدوں بندہ نظر بد درمدا ہے۔ سلسلہ تو صحیحہ دے اندر حدیث میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم آقا فرماندے نے جڑی نظر ہے نا، نظر بندے نو سلسلہ تو صحیحہ چ روایت بندے نو آقا فرماندے نے نظر جیڑی ہے قبر تک لے جاندی ہے تے جانور نو ہانڈی تک لے جاندی ہے۔ آقا فرماندے نے اگر سب تو تقدیر تو بھی اگے کوئی چیز ہوندی تے وہ نظر ہونی سی۔ نظر جڑی ہے بندے نو تباہ کر دیندی ہے۔ ہوندا کی ہے، مثال دے طور تے بندے دا جسم متاثر ہو گیا ہے، بیمار ہویا ہے، دوائیاں لے رہا ہے، آرام نہیں ہوندا پیا، آرام نہیں ہوندا، پھر بندہ ایسے ایسے حربے اختیار کردا ہے جدے نال بندہ رحمان تو دور ہو جاندا ہے۔ حضرات محترم، نظر ہے تیناں قسماں دی۔ پہلے نمبر تے نظر جڑی ہے شیطان دی طرفوں بھی لگ جاندی ہے، دوسرے نمبر تے حسد دی وجہ تو، تیسرے نمبر تے جڑی نظر ہے اے جڑا پیار محبت دے نال تعجب نہ لگ جاندی ہے۔ ہن ایدی میں دلیل دیواں کہ نظر جڑی ہے شیطان دی طرفوں بھی لگ جاندی ہے، ایدی دلیل کی ہے؟ میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم عقیدہ مسلک جماعتاں اللہ جاندا جویں بندے دیاں دو چار کٹھے ہون نا بندے، مثال 3 بندے نے اپنیاں بھیڈاں بکریاں چاردے نے تے بھیڈاں نو ہر مالک نے اپنا اپنا رنگ الگ الگ لایا ہے، اسی طرح ہی ہے نا، کیونکہ انہیں اپنے جانوراں دی پہچان کیتی۔ اصل ہے کون نے؟ 3 نہیں، مالک ہی نے نا اپنے جانور جڑے چاردے نے۔ چیز اصل اندر ہے اسی سارے مسلمان ہی ہاں، لیکن اگو ساڈا اپنا تعارف ہے۔ کسی نے اپنا تعارف کرایا جائے میں اہل الحدیث ہاں یعنی حدیث تے عمل کرنے والا، میں حنفی ہاں یعنی حنفی مسلک دے نام میرا اپنا اپنا تعارف، جویں برادریاں نے میں پٹیاں میں ارائیاں میں فلاں، اے تعارف ہے، اصل اندر اسی مسلمان ہاں۔ ہن مسلمان دے ایمان دا تقاضا ہے یہ اللہ دا قرآن اور پیغمبر دے فرمان نو سینے نہ لانا۔ حضرات ذرا غور کریا جے پہلا عرض کراں جڑی نظر شیطان دی طرفوں ہو جاندی ہے، دلیل کی ہے؟ نبی پاک علیہ الصلوۃ والسلام جگاں دے پیر رب دے حبیب شیما دے ویر میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے کلمہ پڑھن والے مسلمان ویرا، اللہ دی قسم ہے اگر میریاں چند باتاں تے غور کر لویں گا شاید اج دا جمعہ تیرے میرے واسطے دنیا دے نال نال آخرت دے اندر ذریعہ نجات دا ثواب بھی بن جائے، کیونکہ دے نال بندے دا مال بھی بچنا ہے، بندے دا عقیدہ بھی بچ جانا ہے، بندے دے جسم تے بھی اللہ نے خیر فرمانی ہے، کیونکہ نظر دیاں کئی علامتاں نے۔ مثال بندے نو بخار ہو گیا ہے، دوائیاں لے لے تھک گیا ہے، بندے دا بخار نہیں اتردا، اے بھی نظر دیاں علامتاں جو ایک علامت ہے۔ بندے اکثر آکھدے نے یار میں چنگا پلا واں ہٹا کٹا کھاندا پینا واں، لیکن پتہ نہیں میرے جسم دے پٹھیاں دے اندر کھچاؤ
وہ بن جاندا ہے۔ اے بھی نظر دیاں علامتاں چ ایک علامت ہے میرے کلمہ پڑھن والے مسلمان ویرا، جسم دے کسے حصے دا پھڑکنا، جسم دے کسے حصے دا پھڑکنا اے بھی نظر دیاں علامتاں چ ایک علامت ہے۔ اے عام تساں ویکھیا ہوئے گا بندے آکھدے نے یار میری سجی اکھ پئی پھڑک دی ہے، کئی آندے نے میری سجی تے نہیں بلکہ کھبی اکھ پئی پھڑک دی ہے۔ ہن ایتھے اسی پتہ کی سوچنے ہاں کہ ہن میری کھبی اکھ پھڑک دی ہے، پھر دو یا تین دن گزرے نے اللہ دی طرفوں کوئی پریشانی آ گئی ہے، مصیبت آ گئی ہے، اسی آنے میرے 3 دن ہو گئے نے اکھ پھڑک دیاں کھبی، مینوں پتہ سی میرے تے پریشانی آنی ہے، نہ میرے ویرا اے اکھ دا پھڑکنا اے بھی نظر دیاں علامتاں دے وچوں ایک علامت ہے۔ بخار دا نہ اترنا اے بھی نظر دیاں علامتاں دے وچوں ایک علامت ہے۔ عام تساں کئی عورتاں تے کئی مرداں نوں دیکھیا ہوئے گا گھراں اندر اپنیاں بیٹیاں بچیاں تے بیویاں نوں دیکھیا ہوئے گا، انہاں دے چہریاں دے اوتے کالے رنگ دے دبے پے جاندے نے، نشان پے جاندے نے۔ کئی احباب نے انہاں دے جسم دے اوپر بھی میرے ویرو اے مضمون میں کیوں شروع کیتا کہ قربانی دا سیزن ہے، آؤ اپنے عقیدیاں نوں بچائیے تاکہ قربانیاں قبول ہو جاننا۔ اے ایک فارمولہ عقیدہ بچ جائے، اودیاں نمازاں بھی اللہ دے ہاں قبول نے، عقیدہ جے بچ گیا ہے اودا روزہ بھی اللہ دے ہاں قبول ہے، عقیدہ جے بچ گیا ہے اودا قرآن دیاں تلاوتاں کرنیاں بھی اللہ دے ہاں قبول نے۔ او میرے کلمہ پڑھن والے مسلمان ویرا اللہ جاندا دلی طور تے بڑی خوشی ہوئی ہے، میرا بھائی نوید دنیا دے نال بڑی اٹیچمنٹ ہے اور سجے کھبے یار دوست احباب نے اے دے باوجود دنیا نو نظر انداز کر کے تے جمعے نو کوشش ہوندی ہے یار اللہ دے گھر اندر حاضر ہو جاواں، اپنے پلیوں لگ دینے لگ جان، احباب دوستاں نو اکٹھا کرنا، اللہ دا گھر آباد ہو جائے تاکہ میرے تے اللہ دی ذات راضی ہو جائے۔ یارا کنوں مال پیارا نہیں لگدا، کنوں اپنے دنیا دے تعلق پیارے نہیں لگدے، گل عرض کرنا چاہنا اے ساریاں نیکیاں دی اصل مین وجہ سبب قبولیت دا کی بنے گا جے بندے دا عقیدہ بچ گیا، عقیدہ محفوظ ہو گیا، عرض کر رہی ہیں چہرے تے نشانہ دا بن جانا، جسم دے اوپر جڑے سبز رنگ جڑے نیلے رنگ دے نشانہ دا پینا، تبیاں دا پہ جانا نظر تے جادو دی علامت ہے۔ آؤ ہن ذرا میں ایدے تے چند دلیلاں پیش کراں۔ میرے آقا علیہ الصلوۃ والسلام حضرت ام سلمہ رضی اللہ تعالی عنہا دے گھر اندر جاندے نے، اماں جیاں دے گھر اندر میرے آقا نے اماں جیاں دے گھر دے اندر ایک خادمہ رکھی ہوئی ہے، لونڈی جا خادمہ ہے، دیکھیا دے چہرے دے اوتے کیا کالے رنگ دے دبے پے ہوئے نے۔ آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا، آمینہ دلال علیہ الصلوۃ والسلام فرماندے نے رافی بیتہا جاریہ ان النبی صلی اللہ علیہ وسلم رافی بیتہا جاریہ فی وجہہا صفعۃ فقال استرقوا لها فإن بها النظرۃ۔ میرے پیغمبر دیاں نظراں انج دو چہرے تے پیاں نے، میرے آقا فرماندے نے اس بچی نو نظر لگی ہے، شیطان دی طرفوں نظر لگی ہے، یعنی شیطان دی طرفوں اس بچی نو نظر لگی ہے۔ میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام نے جدوں اے بات بیان فرمائی ہے اور مفسرین نے ایدا معنی اس طرح کیتا ہے کہ شیطان دی نظر کیویں لگ جاندی ہے، شیطان دی نظر دا لگن دا سبب کی ہے، کیویں نظر لاندا ہے۔ بعض مفسرین نے لکھیا ہے کہ اپنی جڑی شہادت دی انگلی ہے اس انگل دے نال جڑا مرد یا عورت ہے او دے جسم نو چھوندا ہے، اللہ جاندا جسم نو چھوندا ہے، ایدی وجہ تو نو نظر لگ جاندی ہے۔ او میرے کلمہ پڑھن والے مسلمان ویرا جسم دے نشانہ دا بننا، بلکہ بعض مفسرین نے تے ایوی بات بیان فرمائی ہے کہ جیڑا بندے نو کینسر والی علامت ہوندی ہے اے بھی اصل اندر جنات شیاطین دی وجہ تو ہوندی ہے، شیطان دا چھونا ایدے نال جسم تے نشانہ دا بن جانا تے نظر دا لگ جانا۔ دوسرا معنی اس طرح کیتا ہے شیطان جڑا ٹک ٹکی لگا کے دیکھدا ہے او دے نال بندے نو نظر لگ جاندی ہے۔ میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام نے جدوں نظراں ماریاں نے
آپ فرماندے نے فقال لسترکولہا بہم نظرا، آقا فرماندے نے اس بچی نو نظر لگی ہے، انہوں دفدو دے رہن والے قرآن و سنت دے پروانے اللہ اکبر پتا چلیا کہ ویکو شیطان دی طرفوں ہی بندے نو نظر لگ جاندی ہے۔ کئی دفعہ انجمد ہے بندے دی اندر بڑیاں اللہ نے خوبیاں نو پیدا فرما چھڑے ہے، اور اللہ نے ہر قسم دیاں دنیا دیاں سہولتاں میسر فرمائی ہیں، اور آئے دن اللہ دے رستے دی اندر کتے غریباں اندر مال تقسیم کر رہے ہیں، کتے یتیماں اندر تقسیم کر رہے ہیں، کتے نمازاں ادا کر رہے ہیں، کتے نفل و نوافل ادا کر رہے ہیں، کتے تہجداں ادا کر رہے ہیں، کتے چلتا پھرتا سرکار تے درود پیا پڑھدا ہے، اذکار پیا کردا ہے، اللہ نے تعلق قائم کر لیا ہے۔ شیطان نو اے بات وارا نہیں کھاندی، اور اس بندے نال ایسی حسد بڑی نگاہ دے نال ویکھدا ہے کہ بندے نو نظر ہو جاندی ہے۔ حضرات تم پتہ چلیا کہ شیطان دی طرفوں بھی نظر ہو جاندی ہے۔ ہم دوسری بات تے غور کرے آجے، میں عرض کیتے نا بندے دا بخار نہ اترے، سمجھ لو اے بھی نظر دیاں علامتاں جو ایک علامت ہے۔ ایدی دلیل کی ہے میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم، آقا علیہ السلام بیمار ہو جاندے نے، طبیعت بڑی بوجھل ہے، میرے پیغمبر دا بخار نہیں پیا اتردا۔ حدیث صحیح البخاری سلسلۃ الصحیحۃ مسند احمد دی اندر، مسند احمد دی اندر وضاحت پوری سرویت دی، میرے پیغمبر علیہ السلام نے فرمایا ہے، اور صحیح المسلم کتاب السلام دی اندر بھی آندی ہے، حدیث نمبر 2186 ہے، میرے پیغمبر نو بخار ہو جاندا تے بخار نہیں اتردا۔ حضرت ابو سعید خدری رضی اللہ تعالی عنہ حدیث دے راوی نے آپ فرماندے نے ان جبریل اتم نبی صلی اللہ علیہ وسلم فقال یا محمد استقیت فقال نعم قال بسم اللہ ارقیک من کل شیء یؤذیک من شر کل نفس او عین حاسد اللہ یشفیک بسم اللہ ارقیک۔ آقا علیہ السلام کل جبریل آئے نے، تے جبریل آکھ دینے آقا جی تہاڈی طبیعت بوجھل ہے، تہاڈی طبیعت خراب ہے۔ میرے پیغمبر فرماندے نے ہاں جبریل کئی دن ہو گئے نے میرا بخار نہیں پیا اتردا۔ میرے پیغمبر علیہ السلام نو جبریل نے دم کیتا تے آکھ دے کی نے آندے نے قال بسم اللہ ارقیک من کل شیء یؤذیک، میں اللہ دا نام لے کے تانوں دم کرنا وا، کدے تو دم کرنا؟ فرمایا من کل شیء یؤذیک، اور اس چیز تو جڑی نقصان دین والی ہے، من شر کل نفس جڑی تواڈے نفس نو نقصان دین والی ہے۔ تے نظر کیوں ہوئی ہے؟ نظر کیویں لگی ہے؟ آپ فرماندے نے او عین حاسد، حسد دی وجہ تو نظر لگی ہے، اور میرے پیغمبر علیہ السلام نو حسد دی وجہ تو نظر لگی، تاں تے قرآن اندر اللہ نے ڈائریکٹ اعلان فرمایا، اللہ فرماندے نے وَإِيَّكَادُ الَّذِينَ كَفَرُوا وَإِيَّكَادُ الَّذِينَ كَفَرُوا لَيُزْلِقُونَكَ بِأَبْصَارِهِمْ لَمَّا سَمِعُوا الذِّكْرَ وَيَقُولُونَ إِنَّهُ لَمَجْنُونٌ وَمَا هُوَ إِلَّا ذِكْرٌ لِّلْعَالَمِينَ۔ اللہ نے قرآن دے اندر اعلان فرمایا ہے، اے دفتو دے رہن والے قرآن و سنت دے پروانیا، اللہ دی قسم ہے کسے لیلا مجنو دی کہانی نہیں جے سنا رہا، میں تے اللہ دے قرآن دی دعوت پہ آ دینا، اے اگر اللہ توفیق دے اپنے ذہن چو تغوت نو کٹیا جے، کدی اللہ دے قرآن دیاں ترجمے نہ تلاوتاں تے کر کے ویکھیا جے، نہ سوچیا کر فلاں حق دے وے، فلاں سچا ہے، فلاں جھوٹ ہے، اور میں کہنا ہر بندے نو دے حال تے چھڑ دے، اگر تو قرآن نہیں پڑھیا، اگر قرآن دا ترجمہ نہیں پڑھ سکتا،
सकदा। अल्लाह ने तेनू पुत्र दिता है, अपने पुत्र नू मैट्रिक कराई आ, अल्लाह ने तेनू बेटी अता फरमाई है, अपनी बेटी नू FA कराया है, अपनी बेटी नू BA ते MA कराया है। कद सेन जो तासब वहाबी शिया सुन्नी वाला ए कब्र दे अंदर ना तेरे कम किसे भाबियां दे मौलवी ने आना है, कब्र दे अंदर तेरे कम ना किसे हनफी दे महरबी मौलवी ने आना है। और जदों मैं ते मेरे अहबाब जेड़े खतीब ने चाहे किसी भी मकतबा फिक्र दे नाल उन्हां दा ताल्लुक है, कब्र अंदर तेरे कम ना आन, मौत वक्त तेरे कम ना आन, हशर दे मैदान अंदर तेरे कम ना आन, बुल सरात ते तेरे कम ना आन, मिजान ते तेरे कम ना आन। फिर क्यों इन्हां दियां सुन के ते परेशान होना है, क्यों इन्हां नू देख के अपने अकीदे नू तबाह करना है। और तेरे मेरे कम आना है, रब दे कुरान आना, जब पैगंबर दे फरमान ने आना है। फिर मैं ते ताई क्या करना, ना देखी लोकां वल, देखी ना जहान वल। कई कम नेक असी लोकां नू वेख के छड़ देने हां, अगर मैं कर लिया लोकां ताने देने ने। नाम देखी लोकां वल, देखी ना जहान वल, देखना ही ते देखिया कर रब दे कुरान वल। सुन्नत नबी दे नाल चेहरा सजाई जाई, लोकां दियां गालां झिड़कां चोली विच पाई जाई। नाम देखी सोहनी वल, देखी ना मई वाल वल, देखना ही ते देखिया कर आमिना दे लाल वल। केड़े आमिना दे लाल ने जिन्ना दे बारे मैं ते क्या करना। अतीउल्लाह व अतीउर रसूल, कहे कुरान हकानी, बोले होया नू बाहों पकड़ के आज जिसने जन्नत जाना। और मैनू गाला कटन वालियो मेरे पैगंबर की कह रहे ने, आज जिसने जन्नत जाना। और मैनू गाला कटन वालियो आज जिसने जन्नत जाना। और मैनू पत्थर मारने वालों आज जिसने जन्नत जाना। और मेरे ते गंदियां चिड़ियां फेंकने वालों आज जिसने जन्नत जाना। और मेरे ते कूड़ा फेंकने वालों आज जिसने जन्नत जाना। और मेरी वजह तो मेरे बिलाल नू कोलिया ते लिटाने वालों आज जिसने जन्नत जाना। मेरी वजह तो मेरे खुबैब नू सूली चढ़ाने वालों आज जिसने जन्नत जाना। मेरी वजह तो मेरी बेटी नू नेसे मारने वालों आज जिसने जन्नत जाना। और मेरे गाल अंदर कपड़ा पा के खींचने वालों आज जिसने जन्नत जाना। और मेरे खून दे प्यासियों आज जिसने जन्नत जाना। ते नाल प्यार बुलावे, जदों साडा मुर्शद एडे प्यार ना बुलाए ते सानू गालां देण दी लोड़ कोई नहीं। कुरान जो है बे अल्लाह फरमांदे ने, वाइयाकादुल्लज़ीना कफरू वाइयाकादुल्लज़ीना कफरू ला युज़लिक़ूनका बिअबसारिहिम लम्मा समिउ ज़िक्रा व यक़ूलूना इन्नहु लमजनून। अल्लाह फरमांदे ने, ऐ मेरे सोने पैगंबर जी, आ जेड़े काफिर लोग ने ऐसियां हसद बड़ियां नज़रां नाल तुहानू वेंदे ने। जेड़ा तुहाडा कुरान सुनाना, तुहाडे कोलो कुरान दा सुनना, तुहाडा कुरान दा पढ़ना, अल्लाह दी कसम है असी किसे दी सोहनी आवाज वेखने आ, असी आने यार गुजरां वाले दा फला कारी है, कुरान पढ़दा ते मोती परो देंदा है। यार साडे इलाके जिले कसूर दा फला मौलवी कुरान पढ़दा है और ऐसा लुत्फ ते ऐसा मजा आंदा है। मेरे वीरा किसे किसे इंतजामिया किसे मस्जिद दा इमाम कुरान पढ़े सोहनी आवाज अंदर, असी ओदियां तारीफां करदे नहीं सजदे। अगर साडा कोई दोस्त कुरान सोहनी आवाज नाल पढ़े असी बड़े फख्र नाल आने आ, यारा मेरा दोस्त है, किसे दा बेटा कुरान सोहनी आवाज ना पढ़िए पढ़े दी अल्लाह दी कसम है उस बाप दे पैर जमीन ते नहीं लगदे। ओ बाप बड़ा फख्र महसूस करदा है, यार जिवें दा भी है कुरान पढ़िया सो लोगां नू खुश कीता सो ते है ते मेरा ही जमिया बेटा है। मेरे कलमा
پڑھن والے مسلمان ویرا میں کہنا ایک پاسے پاکستان دا قاری قرآن پڑھے اللہ جاندا ایک پاسے سعودی عرب دا قاری قرآن پڑھے او دا لطف ایک الگ ہے تے جے آمینہ دا لال قرآن پڑھے تے او دے نظارے کیسے ہون گے کیونکہ آقا دی حالت کی ہے کہ آمینہ دے لال جھیا لال کوئی نہ آمینہ دے لال جھیا لال کوئی نہ رب دے حبیب دی مثال کوئی نہ وہ سونا بولدا ہے سونا بولدا ہے سچے موتی رولدا زبان تو پیارا ہے قرآن بولدا ایسی پیاری آواز ہے اللہ فرماندے نے وَإِيَّاكَ الَّذِينَ كَفَرُوا لَيُزْلِقُونَكَ بِأَبْصَارِهِمْ اللہ فرماندے نے تواڈے کول انہاں کافراں دا قرآن سننا انہاں لوکاں دا قرآن سننا پھر ایسیاں حسد بڑیاں نظراں دے نال ویندے نے ایسی نظر بھر بھر کے ویندے نے ایسا تعجب نال ویکھدے نے کتے تانوں نظر نال متاثر نہ کر دین کتے تانوں نظر نہ لگ جائے دوسرا معنی ہے بنے گا اپنی نظروں نال کتے تانوں پریشان نہ کر دین اپنی نظروں نال کتے متاثر نہ کر دین میرے ویرو تائیں پھر میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام نا فجر دی نماز پڑھ دے فجر دی نماز تو بعد آقا علیہ الصلوۃ والسلام جڑے نے 3 مرتبہ اے الفاظ پڑھ دے جے اگر میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام ظہر دی نماز پڑھ دے عصر دی پڑھ دے میرے پیغمبر ایک مرتبہ انہاں الفاظاں نو پڑھ دے اگر عشاء مغرب دی پڑھ دے تے 3 مرتبہ الفاظ پڑھ دے عشاء پڑھ دے تے 1 مرتبہ پھر پڑھ دے راج تو بستر تے لیٹ دے تے پھر 3 مرتبہ پڑھ دے کی سن لوکاں دیاں نظراں تو بچن واسطے اللہ جاندا ہے بندے نو نظر لگ جائے بندے دا کیتا وی تباہ ہوندے میں ویکھے جے اپنے آپ نو اسلام دے ٹھیکیدار سمجھن والے وہابی میرے ویرا ہر خطیب دا اپنا ذہن ہے ہر خطیب دی اپنی سوچ ہے اور ڈر تے جھگڑا تے خوف نو ہوے جڑے بندے نو لالچ ہوے یہی کر کے لوکاں تو مال اکٹھا کردا ہوے اللہ دی قسم ہے کسے کول 1 روپیے دا لالچ بھی کدے کیتا اللہ پاک دیاں ویسے ہی بڑیاں خیراں نے اللہ دیاں ویسے ہی بڑیاں رحمتاں نے کدے نہیں سوچیا فلاں جگہ رستے جاواں گا ان روپیے لے کر کے آواں گا نہ کدے میں حلویاں کھیراں دا سوچیا ہے نہ کدے میں پھل پھلوڑ دا سوچیا ہے نہ کدے میں پیسے روپیے دا سوچیا تے ڈر مینوں کھادا ہے اس بات حقیقت تیرے سامنے رکھنا چاہنا میرے کلمہ پڑھن والے مسلمان ویرا ذرا غور کر دے آنا آمینہ دے لال علیہ الصلوۃ والسلام نا میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام رات سوں لگ دے 3 مرتبہ ان الفاظاں نو پڑھ دے میرے ویرا تم ہی پڑھیا کرنا تاکہ نظر بد تو بچ مان الرحیم قل اعوذ برب الفلق من شر ما خلق ومن شر غاسق اذا وقب ومن شر النفاثات في العقد میرے پیغمبر اللہ تو دعا کر دے نال پڑھ دے ومن شر حاسد اذا میں کرے آجے فرمایا ومن شر النفاثات في العقد اللہ دے نبی فرماندے نے میں اللہ تو پناہ چاہنا وا پناہ چاہنا وا میرے ویرا کلمہ پڑھن والے مسلمان ویرا میں تواڈے جذبات نو سمجھنا وا میں تواڈیاں محبتاں نو سمجھنا وا اللہ دی قسم میں اس علاقے دے اندر ایسے ایسے جیالے نوجوان ویکھے نے ایسے جیالے میں بزرگاں نو دیکھے آئے جنہاں نو میرے پیغمبر نال بڑا پیار ہے جنہاں نو میرے نبی نال بڑیاں محبتاں نے جنہاں نو میرے نبی نال بڑی عقیدت ہے میں کئی ایسے بابے ویکھے نے آندے نے پترا اگر آقا دی محبت اندر پتر سبا ہوندا تے ہو جائے ایسے نوجوان ویکھے نے انہاں نو آکھیے یار تیرا بڈھا باپ تے بڈھی تیری ماں ہے انہاں دا کی بنے گا یارو دعا کرو جنہاں دے ماں پے دنیا تو چلے گئے اللہ انہاں دیاں قبراں نو جنت دا باغ بنا دے اللہ تو دعا کرے اجے اللہ دی قسم مینوں یاد ہے میرا دنیا دی اندر جس وقت اللہ نے خطاب دے میدان اندر لے آندا ہے کوئی جمعے دا خطبہ ایسا نہیں سی ویسے کوئی درس دے جلسے دی تقریر
तकरीर ऐसी नहीं सी जिहदी अंदर मैं पहला अपनी वालदा दे कोलों दुआ नहीं सा करांदा। अज जो दुआवां वाली नेमत ते दुनिया तो टुर गई है। दुआ करे अजे अल्लाह उन्हां दी कब्र नूं जन्नत दा बाग बना दवे। मेरे भाई ज़काउल्ला उन्हां दी वालदा लई भी दुआ करे अजे। भाई नवीद बड्डी जिन्हां दी वसादत नाल मैं आदर होया उन्हां दे वालदे मोहतरम वास्ते भी दुआ फरमाना अल्लाह उन्हां दी कब्र नूं जन्नत दा बाग बनाए। मैनू याद है इस इलाके दी सरजमीन ते दफ्तू अंदर जदों मैं पहली मरतबा हाज़र होया अल्लाह जानदा बड़ियां मुहब्बतां करन वाले बड़ा प्यार करन वाले है ते मालिक दियां मर्जियां ने। किसे नूं बचपन अंदर लै जाए, किसे नूं लड़कपन अंदर लै जाए, किसे नूं जवानी अंदर लै जाए, किसे नूं बुढ़ापे अंदर लै जाए। अशरफ भट्टी भाई नवीद उन्हां दे चाचू जान अल्लाह जानदा हाज़र होया जिवें कई अहबा मिले ने। यार किसे नूं कुछ नहीं कहना, क्यों असां कुछ कहना है। जेड़ी किसे ते तनकीद करनी है उथे कुरान दी आयत पढ़ लई ते नज़ारा ही वखरा है। उस नौजवान नूं वेखिया जेड़ा जवानी दे आलम अंदर दुनिया तो टुर गया। आख लगा पुत्र इस तरह दी गुफ्तगू करनी आ गालां ते देण दी असी आदी नहीं, तनकीद करन दी असी आदी नहीं, पर हक नूं छुपाण वाले भी थे असी नहीं, कुरान दियां बातां छुपाण वाले भी थे असी नहीं। ऐ मेरे मालिक दियां मर्जियां ते फैसले रब दे ने, रब दियां रज़ावां ते असी राज़ी। अल्लाह दी कब्र नूं भी जन्नत दा बाग बना। जिन्ने भी अल्लाह तेरे घर अंदर आए ने इन्हां दे जेड़े अपने प्यारे दुनिया तो टुर गए ने अल्लाह उन्हां दियां कब्रां नूं जन्नत दा बाग बना दे। आ मेरे कलमा पढ़न वाले मुसलमान वीरा असी सोचने आ मैं जेड़ी बात अर्ज करना चाहना पैगंबर दी मोहब्बत दी अंदर अल्लाह जानदा सी जाना कुर्बान करन लई तैयार आ। लेकिन तेरा मेरा अजीब ईमान है पैगंबर दी हुर्मत वास्ते जान हाज़र है, गल मनन वास्ते जिस्म हाज़र नहीं, गल मनन वास्ते तैयार नहीं। मिसाल बीमारी बंदे नूं जरकान ही हो गया की होएगा, मौत ही होनी है ना। ते आका फरमांदे ने मोमन वास्ते मौत भी रहमत बन जाती है। लेकिन अपने अकीदे नूं तबाह ना करिया जे। हुण असीं गौर करिए कुरान ने की क्या है। सूरत बड़ी मशहूर है, कुरान की आखिरी सूरत तो ऊपर वाली सूरत। तर्जमा पढ़िया जे अल्लाह दे नबी अल्लाह तो किदी पनाह मंगदे सन। अगर साडे अंदर है गुनाह है इहदे तो बचिए, अगर नहीं तो अल्लाह का शुक्रिया अदा करिए। रब दा कुरान खुद पढ़ के देखे अज आका की आखदे वा मिन शर्रिन नफ्फासाति फिल उक़द। अल्लाह मैं पनाह मंगना ओदे तो उस धागे तो जिन्हों गिरा मारी जाती है। कई होंगे ने ना अख ते दाना निकल आया, साडे इलाके जदों नूं चंदरी आंदे ने इधर दा पता नहीं की आखदे ने, अख ते दाना निकलिया तकलीफ ते दर्द बड़ा हो रहा है। हुण इत्थे असीं की करने आ ऐ जी हजरत जी सानू धागा दम कर देवो, काले रंग दी डोरी लैने आ ओनू दम करने आ ते गंढा मारने आ ओनू गल अंदर पाने आ। कुरान आंदा वा मिन शर्रिन नफ्फासाति फिल उक़द, बच जाओ इहदे तो अल्लाह दे नबी ने पनाह मंगी है। अल्लाह जानदा मैं कई नौजवान वेखे ने आमला कोल गए ने, अल्लाह हदायत देवे इन्हां आमला नो ऐ जी मेरे गुट दुख दे ने आंदे ने कुआरी लड़की जी दी शादी नहीं होई ओदे परांदे चो काले रंग दा धागा लै कर गया ओनू दम करांगा गिरा गंढा मारांगा अपने गुट नाल बन्नी ते तेरियां दर्दां मुक जाणगियां। हाय मेरी तौबा जिदे तो तेरा मेरा मुर्शद पनावा मंगदा रहा है। असी मामूली बीमारियां तो आके उन्हां चीज़ां नू इस्तेमाल करने आ। जी नौजवान ने भाभीआं मैं बड़ा इस्लाम का ठेकेदार हाँ, अगर अमल भाभी का नहीं नजात होती भी नहीं, नजात अल्लाह की हाँ होएगी, अमल के जरिए होएगी, कुरान के जरिए होएगी, पैगंबर के फरमान के जरिए होएगी। आओ जनवन मुसलमान बन जाइए, जनवन कुरान वाले बन जाइए, जनवन इस्लाम वाले बन जाइए। अल्लाह जानदा कुरान और हदीस वाले बन जावांगे, अल्लाह दुनिया च इज्जत देंगे, क़यामत नूं जन्नत अता करनगे। अपने सेना नू साफ करिए, कढ़िए तासब की कढ़ना जे, सारी उम्र लड़दियां लंघ गई है, कोई पल्ले पे है नुकसान तो इलावा। अमन प्यार मोहब्बत जेड़ा मेरा जेड़ा अमन मेरे पैगंबर लेके आए, जिस अमन नू अल्लाह ने आसमान ते पसंद फरमाया। अगर पैर ते जिस्म दे लाते जख्म बने उथे भी काले रंग दी डोरी,
پھر حضرات نے کیا حضرت جی تسی آندی ہو نہ پاؤ کئی نوجوان جی اے جڑے انگوٹھیاں دے نالوں انگلاں دے اے جڑے ناخن نے نا انہاں نالوں ماس اکھڑ جاندا ہے میں چھلا پانا تے ادے نال ٹھیک ہو جانا چھلا بیچارہ کی کر سکتا ہے لوہے دے چھلے نے کرنا کی ہے اصل وجہ کی ہے سانو شیطان پیغمبر دیاں باتاں تو میں تے کہنا سانو کملی والے تو دور ہٹاوندا ہے وہ چھلا بھی فری تے نہیں نہ لبنا کو 5-10 روپیے لگنے ہی نہیں نا کچھ نہیں 5 دی ماچس لائیں گے 10 دن گھر چل جائے گا بچاؤ اپنا مال ایک اللہ نو ناراض کرنا دوجا پلہ لانا قرآن پڑھ کے خود دیکھو حضرات میں جڑی کئی آندے نے حضرت کی گلاں بڑیاں کر دے ہو آرام تے آ جاندا ہے بس میں گل نو ختم کر لگا غور کریا جے آرام آ گیا تسی کہندے ہو نہیں میں واقعی کالے رنگ دا دھاگا کرایا گنڈاں وجیاں سارا کچھ ہویا دیکھ لو میری اکھ بھی صحیح ہو گئی ہے میرے جسم تے زخم سی تو کینسر نہیں ہویا میں بچ گیا ہاں ہاں ویرا واقعی آرام آ جاندا ہے تے اللہ دے قرآن میں بھی دسیا ہے اللہ فرماندے نے وَمَن يُشَاقِقِ الرَّسُولَ مِن بَعْدِ مَا تَبَيَّنَ لَهُ الْهُدَىٰ وَيَتَّبِعْ غَيْرَ سَبِيلِ الْمُؤْمِنِينَ نُوَلِّهِ مَا تَوَلَّىٰ وَنُصْلِهِ جَهَنَّمَ وَسَاءَتْ مَصِيرًا اللہ فرماندے نے جڑا میرا تے میرے نبی دے صحابہ دا راہ چھڑ دیندا ہے دوجے لفظاں تے نہیں سمجھ لو جڑا بندہ پہلے نمبر تے اللہ دا راہ چھڑدا ہے دوجے نمبر تے میرے مرشد دا میرے نبی دا راہ چھڑدا ہے تیجے نمبر تے اللہ دے ولیاں دا راہ چھڑدا ہے پتہ چلیا ولیاں تو بغیر گزارا ہونا ولیاں دا رستہ چھڑیاں نقصان ہوندا ہے نا نقصان قرآن کہہ رہا ہے جنہ لوکاں نے ولیاں دا راہ چھڑ دیتا صحابہ اللہ دے ولی اج دے دور اندر بھی کوئی ولی ہوے اللہ جاندا دے پیراں دی خاک نو اپنی اکھاں دا سرما سمجھا گا ولی ہوے تے صحیح ولی ویکھ کے رب یاد ہوندا ہے ولی ویکھ کے بندے نو ٹول میں ٹکا یاد تے پنگا تے چرسا یاد نہ انہوں ولی کہدا ہے ادرا غور کرے ہجے ولی ویکھ کے اللہ فرماندے نے جڑا میرے نبی تے میرے ولیاں دا راہ چھڑ دیندا ہے صحابہ دا رستہ چھڑ دیندا ہے اونوں میں اودے حال تے چھڑ دینا وا اونوں اسی حال اندر پھیر دینا کہ ایتھوں ہی آرام آیا ہے این کر کے گل سمجھے آجے مسند احمد دی اندر روایت ہے حضرت عبداللہ بن مسعود رضی اللہ تعالیٰ عنہ انہاں نے اپنے گھر دے اندر اپنی بیوی نو ویکھیا ہے اپنی اہلیہ نو ویکھیا ہے اللہ اکبر انہاں دے نا اپنے گل دے اندر کالے رنگ دا دھاگا پایا ہے اور انہوں گرا ماریاں گنڈاں وجیاں نے واہ میں عبداللہ تیریاں عظمتاں تو قربان جاواں واہ میں عبداللہ تیریاں شاناں تو قربان جاواں حضرت عبداللہ بن مسعود رضی اللہ تعالیٰ عنہ نے اپنی بیوی دے گل دے اندر کالے رنگ دا دھاگا ویکھیا دھاگے دے اندر گنڈاں وجیاں نے تے آ فرماندے نے نہیں اللہ دی بندیے اے کادا دھاگا پایا اینو اتار دے میں عبداللہ دے گھر اندر شرک مینوں پسند نہیں آکا لگی حضرت جی تسی ایویں میرے نال لڑدے رہندے ہو ایویں میرے نال جھگڑدے رہندے ہو ایویں مینوں گلاں کردے ہو میری اکھ دکھدی سی میری اکھ جیڑی ہے درد کردی سی میں گئیاں فلانے یہودی دے کول او دے کول میں دم کران گئیاں اونے مینوں اے دھاگا دم کر کے دتا ہے جدوں میں دھاگا اپنے گال اندر پایا ہے مینوں شفا مل گئی ہے اج دی اسی لحاظ نہیں کردے اسی آنے آرام ہونا چاہیے سکھ کولوں مل جائے تے ٹھیک ہے ہندی کول ہندو کولو مل جائے تے ٹھیک ہے اللہ اکبر عیسائی کولو آرام آ جائے تے ٹھیک ہے واہ میں عبداللہ تیری عظمتاں تو قربان جاواں آندے نے نہیں اللہ دی بندی سن لے تو یہودی دے کول گئی ہے یہودی نے تینوں دھاگا دم کر کے دیتا ہے اپنے گلے اندر پائی اکھ تیری ٹھیک ہو گئی ہے سن لے تیری اکھ ٹھیک کیویں ہوئی ہے جڑا شیطان سی تیری اکھ انگل ماردا سی تیری اکھ اندر تینوں درد محسوس ہوندا سی جدوں یہودی کول گئی ہے اونے تینوں دم کیتا ہے شیطان پیچھے ہٹ گیا ہے تاکہ تیرا عقیدہ ہوے مینوں آرام یہودی کولوں آنا ہے مینوں آرام یہودی دے کولوں آیا ہے کیونکہ جڑا شیطان ہے سب تو پہلا حربہ اودا کی ہوندا ہے بندے دے عقیدے نوں تباہ کردا ہے جویں جس طرح کروایت آندی ہے تلبیس ابلیس دی اندر ایک کروایت آندی ہے ایک بندہ نے ویکھیا درخت دی لوگ عبادت پہ کردے نے پوجا پہ کردے نے بڑا دل اندر ذوق تے شوق پیدا ہویا بڑا جذبہ پیدا ہویا
بڑا جو جڑا دل اندر آیا اس دور دا جڑا آلہ کوہاڑا وغیرہ پکڑ دے آمدہ میں درخت کٹ دینا ہے جڑا اللہ تو علاوہ جدی عبادت ہو رہی ہے سجدہ ہو رہی ہے جدے نا دیاں نظروں نے آدھی دیاں جا رہی ہیں جا رہے ہیں رستے دی اندر شیطان ہو دے کولا جاندہ ہے اور دفتو دے رہن والے اردا گرد دوان والے قرآن و سنت دے پروانے اللہ دی قسم ہے فقیر دی اس بات انہوں اگر سینے دے نال لگا لویں گا میں امید کرانگا تیرا ذہن بھی صاف ہو جائے گا میں یقین کرانگا تیرا مال بھی بچ جائے گا میں یقین کرانگا تیرا عقیدہ بھی بچ جائے گا میں امید رکھانگا تیرا جسم دی اللہ انہا آفتہ تو محفوظ فرما دوے گا آدھرا غور کر لے جدو بندہ ایمان نو سینے نہ لاندہ ہے وہ تو کسے دی لوڑا نہیں جے پیندیاں کسے دے ساتھ دیاں ضرورتاں نہیں پیندیاں کسے وڈیرے دیاں ضرورتاں نہیں پیندیاں وہ تو آسمان والا خدا خود مددہ فرماندہ ہے شیطان جڑا انسانی شکل جو سامنے آیا ہے ہم دا یار کدھر چلے آئے ہیں ہم دا فلان درخت دی لوگ عبادت پہ کر دینے موت درخت نو ختم کر دینے ہم دا یار تو تے نہیں پیا کردا جڑے کر دینے پہ کرم تو تے واپس چلا جا ہم دا نہیں موت درخت نو کٹ دینا ہے بڑا نے شیطان انسانی شکل جا ہے بڑی کوشش کیتی ہے لیکن وہ بندہ دے قابو نہیں آ رہا کہندا یار ایک گل سن لے جا اپنے گھر چلا جا جا کے سو جا جا کے لیٹ جا جدو صبح اٹھے گا اپنا بستر جڑا تکیا سرانہ وغیرہ اٹھائے گا وہ دے نیچو تینو 3 دینار ملن گے تینو ہر روز 3 دینار ملن گے اگر تینو نہ دینار ملے تے کل آ کے درخت کٹ لئی آندا یار میں چلا جاواں میں ذرا تجربہ تے کر کے دیکھاں جدو گھر جاندا تے جا کے سوں گیا صبح اٹھیا تے تکیا اٹھایا واقعی 3 دینار مل گئے نے اللہ اکبر میرے ویرا ذرا غور کر لے کوشش کریا کر اپنی کمائی دے اسیاں نہیں پیسہ ہونا چاہیے حلال آمدہ تے آ جائے حرام آمدہ تے آ جائے چوری دا آمدہ تے آ جائے ڈاکے دا آمدہ تے آ جائے چوری کر کے جی اونٹ ذبح کر لے کی فائدہ چوری کر کے گائے ذبح کر لی تے کی فائدہ اے دنیا دا مال دنیا تے رہ جانا ہے جی ترجمانی کسی انج کیتی ہے جوڑ میاں جوڑ پاویں لاکھ تے کروڑ تیرے کان والے اور تینو قبر وچ پان گے تیرے بہن تے برا بہ کے کرن گے صلاح تیری بیوی دا نکاح کسے ہور نال پڑھان گے ویکھ لے ایتھے بھی لالچ آیا ہے بستر اٹھایا تکیا اٹھایا ہے 3 دینار ملے نے او دے تو بعد اندر بڑا خوشی نہ دن گزاردا ہے رات پیندی ہے سو جاندا ہے اٹھدا تے اپنا تکیا چکدا ہے او دے نیچیوں کوئی پیسہ نہیں ملدا اگے تو بھی زیادہ غصہ آیا ہے اگے تو بھی زیادہ جوشیلا ہو گیا ہے اللہ پکڑیا درخت کٹن والا تے چل پیندا ہے وہی شیطان سامنے آ گیا ہے آندا کدھر چلے ہے آندا میں تے تیرے نال گل نہیں کرنی جا چلا جا تو میرے نال زیادتی کیتی ہے میرے نال 2 نمبری کیتی ہے تو انا سے پیسے ملن گے ایک دن آئے نے بعد ہم تے نہیں آئے میں ہن درخت کٹنا ہی کٹنا ہے اور دفتو دے رہن والے یا قرآن و سنت دے پروانے کدے کدے شیطان انج بھی عقیدے تباہ کردا ہے کدے کدے شیطان انج بھی بندے نو دور اسلام تو کر دیندا ہے شیطان اگے نکل کے اونوں پکڑ کے زمین تے سجدا ہے او دے سینے تے بیٹھ جاندا ہے آندا مینوں سیان میں انسان نہیں ہوں میں شیطان ہاں کل جدو تو درخت کٹن واسطے آیا سے میں چاہنا سا تینوں ختم کر دیا میں تینوں قتل کر دواں لیکن میں جدو تیرے ول قدم اٹھانا سا تے نالے اللہ دی رحمت دا فرشتہ سی اگر میں تیرے قریب جاندا اس فرشتے نے مینوں مارنا سی میری پٹائی کرنی سی او تو تیرے دل اندر ایمان سی ایمان دی طاقت لے کے آیا سے دین اسلام نو لے کے آیا سے اللہ کو میں تیرے قریب نہیں جا سکیا اج تو اپنا غصے نہ لایا ایمان لے کے نہیں آیا دین لے کے نہیں آیا عقیدہ لے کے نہیں آیا عقیدے دی غیرت لے کے نہیں آیا اج تیرے نال شیطان تیرے نال اللہ دی رحمت دا فرشتہ کوئی نہیں اج میں تیرے تے ہیوی ہو گیا دیکھ لو میرے کلمہ پڑھن والے مسلمان ویرا میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام تاں ہر موڑ تے شیطان تو دور رہن دی رغبت دلاندے رہے اے گل مکدی میں کہواں سو رسا تے سرے تے گنڈ میرے نبی ایوب علیہ الصلوۃ والسلام نے ہر بندہ کہندا ہے 18 سال بیمار رہے نے کسے مولوی نو پوچھو تے صحیح بیمار ہون دی علامت آخر بیمار کیویں ہوئے نے اگر کسے بندے نو بخار ہوندا ہے اسی آنے یار بخار کیویں ہویا ہے اپنی وہ حقیقت دسدا ہے کسے نو زخم ہوے اسی آنے زخم کیویں ہویا ہے اپنی حقیقت دسدا ہے اپنی داستان دسدا ہے میرے نبی ایوب علیہ الصلوۃ والسلام اگر بیمار ہوئے نے بیمار ہوئے کیویں نے شیطان بے ایمان نے آکھیا اللہ تو ساریاں سہولتاں دتیاں اللہ بیوی
دیتی، اللہ پیسہ روپیہ دیتا ہے، تیرا شکر گزار کیوں نہ ہوئے؟ معدے دی ازمائش کر کے ویکھ، پھر شیطان جیڑا ہے اور کوئی شیطان جیڑا ہے ہاذا مغتسل بارد و شراب، جیڑا شیطان ہے وہ شیطان نے انی مسنی یہ شیطان بنصب و عذاب، شیطان نے انج کر کے چھویا ہے، شیطان نے انج ہاتھ لایا ہے تے نبی ایوب علیہ السلام بیمار ہو گئے۔ اور شیطان دا پہلا جال کی ہوندا ہے، میں بندے نو اس جگہ تے لے کے جاواں جتھے عقیدہ برباد ہو جائے، جتھے عقیدہ تباہ ہو جائے۔ میرے کلمہ پڑھن والے مسلمان ویرا، بیماریاں آنا رحمان دی طرفوں، دکھ آنا رحمان دی طرفوں، مصیبت آنا رحمان دی طرفوں، اور رحمان دور کرے گا۔ سورۃ فاتحہ سینے نال لا لے، آخری کلہ نو کثرت نہ پڑھیا کر، اللہ تیرے جسم نو محفوظ کرن گے تے جدو تیرا جسم بچ گیا پھر کسی عمل کو نہیں جائے گا، تیرے پیسے بچ جان گے، پھر جدو گھر بیٹھ کے قرآن پڑھ کے خود دم کرے گا تیرا عقیدہ بچ جائے گا، پتہ چلیا پھر مال بھی بچ گیا، عقیدہ بھی بچ گیا، جسم نو بھی اللہ نے صحت عطا فرمائی۔ اللہ تو دعا ہے اللہ عمل دی توفیق عطا فرمائے۔ سبحان ربک رب العزت عما یصفون وسلام علی المرسلین والحمد للہ رب العالمین۔